شہزاد ورد صاحب فرزند منظور حسین ورد. اب اس کے بعد میرا تعطیل میں اپنے بھائی مہمان دوست صفدر حسین کربلائی بکھر سے تشریف لائے ہیں، ان کو دعوت دیتا ہوں. غلام باز زہر اللہ سے انہوں نے ٹائم دے دی. غلام باز زہر بابا دے بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. پیے وہ گھول کے قرآن بھی اگر محسن، پیے وہ گھول کے قرآن بھی اگر محسن، مرید بغض علی کو شفا نہیں ملتے. تمام موالیان حیدر قرار کو امیر المومنین دے جشن دی مبارکباد پیش کریں. اللہم کل ولیک الحجت بن حسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجاک آل محمد. مالک اللہ عظیم جشن اپنی بارگاہ قبول فرما. جشن پاک کے جس مومن نے جس قدر سر لے انہوں نے توفیقات کی اضافہ فرما. ربیر سے ناظم سے شاہ صاحب دے مالک اللہ مارس کی برکت عطا فرما. جملہ مومنین دے حاجات پوری فرما. ایک مومنہ بیمار مالک اللہ مولا دے جشن دا صدقہ کو صحت کامل عطا فرما. سریع ہم دعائے سارے مولا دے جل ظہور فرما. اسے گنہگاراں کو قابل بنا کے مولا دی صحت ہوئے. یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجاک آل محمد. عبادت دی قبولیت واسطے صلوات پڑھ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. بیداری کا ثبوت دو، ہاتھ بلند کر کے اپنے آقا دا نام چاہو. نعرہ حیدری یا علی یا علی. شاعری دنیا دے بڑے معتبر نام منبر پہ تشریف فرمائیں. انہوں کو سبق سناونے توارے کو دعا کرنی. ادب دے ترازو وچ حقیقت تول گھندا ہاں. توجہ فرمائے سو میرے پاس. ادب دے دعائیں نہ سے ادب دے ترازو وچ حقیقت تول گھندا ہاں. توجہ میرے پاس. ادب دے ترازو وچ حقیقت تول گھندا ہاں. علی دا نام کہیں جاتے جدن میں بول گھندا ہاں. سخی دے اسم اعظم وچ عجب تاثیر ہے ظاہر کہندا ہے نسب کے راہ تھائی میں گول گھندا ہاں. مہربانی سرکار. جشن مخصوص ہے مولا امیر المومنین دے نال تے 10 رجب کو حسین بادشاہ دے گھر ایک علی دی آمد تھی. شہزادہ علی اصغر باب الحوائج سرکار دے وال نال ایک نکتہ حاضر تھی ونجے. وہ ملک ولایت کا ولی بول رہا تھا. وہ ملک ولایت کا ولی بول رہا تھا. شبیر کے ہاتھوں پہ علی بول رہا تھا. مہربانی اس شبیر کے ہاتھوں پہ علی بول رہا تھا. بس اس لیے چپ ہو گئی دنیا کی زبانیں. اصغر کے تکلم میں جلی بول رہا تھا. یا علی مہربانی صدا سکھی رہو. شہزادہ علی اصغر باب الحوائج حاجات پوریاں تھینین. ضرورت پئی گواہی دی تدا بولن علی اصغر. تھوڑی جی اوکھی گالے میں نال تھی پوسو. سر علاوان کو زبان علاوان دا اجر زیادہ مل سی. کیونکہ زبان اللہ دا ایک انعام ہے، ایک نعمت ہے اور ان دا صحیح استعمال کرنا ہے. صحیح استعمال یہ جو ذکر اہل بیت چ بولو. ضرورت پئی گواہی دی تدا بولن علی اصغر. بزرگا اگو سارے مخالفن جدا بولن علی اصغر. مہربانی بزرگ. اگو سارے مخالفن جدا بولن علی اصغر. اگو سارے مخالفن
جدا بولن علی اصغر دہریندا پیاں ضرورت پئی گواہی دی تدا بولن علی اصغر اگو سارے مخالفن جدا بولن علی اصغر ایڈی گونجی ہے دنیا تے تہوں آواز زندہ ہے جتھاں تقدیر چپ کر گئی اتھاں بولن علی اصغر مہربانی سرکار جتھاں تقدیر چپ کر گئی اتھاں بولن علی اصغر اور پینگھا جتھاں بھی نظر آوے نا ذہن تے شہزادہ علی اصغر آندن ایک طبیعہ پڑھا چاہ شہزادہ دے حوالے نا دعا ہی گرنی ہے جتھاں تقدیر چپ کر گئی اتھاں بولن علی اصغر کی بلاندے رہا ونجو آ ونجو میں اپنے مہربانہ کو ممبر رہمان لگا اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی توجہ ہے میرے پاس سرکار دا جھولا باب الحوائد دا جھولا ہاں صحیح بالکل صحیح ہے گال ہے ادب صحیح ہے گال میں نہ کر سکتا صحیح اجازت ہے نا ساکو خلد تو ود یہ جھولے تو جائیداد ملے تو کیوں سردہ ہیں کئی بندے سوچے دے بیٹھن شامل تھی کو ساکو خلد تو ود یہ جھولے تو صحیح میرے پاس ہے توجہ فرمو مہربانی فرمو ساکو خلد تو ود یہ جھولے تو جائیداد ملے تو کیوں سردہ ہیں ہر مشکل وچ این ظاہر کو امداد ملے تو کیوں سردہ ہیں میں سرکار دے جھولے تے ایک مصرع عرض کرنے لگا ساکو خلد تو ود این جھولے تو جائیداد ملے تو کیوں سردہ ہیں ہر مشکل وچ این ظاہر کو امداد ملے تو کیوں سردہ ہیں فترس جائیں رب دے ماریے کو جائیں دے پیو دا پینگھا پار دیں دے نال تھی میں میرے لیلہ فترس جائیں مہربانی فترس جائیں رب دے ماریے کو جائیں دے پیو دا پینگھا پار دیں دے ان دے پوتر دے پینگھے دے صدقے اولاد ملے تو کیوں سردہ ہیں مہربانی حاضری ہو گئی میری شہزادے دے حوالے نال جڑی ہونی ہے 13 رجب دے اتے شعر عرض کر کے معتبر نام ان شاعری دنیا دے جڑے میرے بات تشریف فرما ہیں انہوں کو ممبر پہ دینا لیکن تسا میرے آکے دعا تو کرنی ہے نا سارے مولا امیر المومنین دے نوکر بیچو میں مولا دی عظمت دے مصرے عرض پہ کرنا خدا دے ویڑھے دے سائت ستڑے کو آ جگہ من علی دا کمہا جندے رہو آباد و شاد ہو خدا دے ویڑھے دے سائت ستڑے کو آ جگہ من علی دا کمہا وڈے وڈے راں بتان کو پیراں تے ویچ جھکا من علی دا کمہا مہربانی وڈے وڈے راں بتان کو پیراں تے ویچ جھکا من علی دا کمہا اور جناب مریم کو حکم ہویا نہیں جائے ولادت خدا دا گھر ہے خدا پڑی اماں کو پاک کعبے دو گھن کے آمن علی دا یا علی صدا سکی رہو مل کے حیدری یا علی مہربانی سے صدا سکی رہو جناب مریم کو حکم ہویا نہیں جائے ولادت خدا دا گھر ہے خدا پڑی اماں کو پاک کعبے دو گھن کے آمن علی دا کمہا جناب عیسیٰ تا پینگے دے وچ گواہی دیتی ہے پاک ماں دی نبی دے ہتھاں تے کل صحیفاں کو پڑھ سنا منا علی دا یا علی یا علی یا علی یا مہربانی سے نبی دے ہتھاں تے کل صحیفاں کو پڑھ سنا من علی دا کم ہونے پورا مضمون سنے وے ویگ صاحب کو لو میں مصرع سننے نہ پیا پورا مضمون وچ شامل ہے بتان دے پیران دی خاک سرما جڑا جو اکھیں دے وچ پیندا ہک کی تھپ نال بو جہل تو ایک کام چھڑا مانا علی دا کم مہربانی سہیں مل کے یا علی
مہربانی دعا سے صدا سٹھی رہو بتان دے پیران دی خاک سرما جڑا جو اکھیں دے وچ پیندا ہک ہی تھپ نال بو جہل تو اے کام چھڑاون مصرا نظر کرن لگا ڈھیر سارے عزادار مولا دے نوکر آئے بیٹھن تھوڑے مزاج دا مصرا ہے حضور تبلیغ تے ونجنا کافر سرکار کو پتھر مارے نا کافراں دے بال سرکار ماندے بزرگاں کو آکھنا بزرگ آکھنا بچے ہیں بچے نال کیڑی لڑائی ہے امیر المومنین فرمایا یا رسول اللہ وال بچے بنا کے میں پھنال کے دے جو لو انہوں کافران دے پوترا انہوں عمران دا چند آیا مولا علی پینڈ دے گٹے چاہے حشر کیڑا تھا مصرے تے نظر کرن لگا مصرے چے کفار مکہ دے بال آکے نبی تے پتھر وساتا دیکھن اے لولے لنگڑے تے ٹنڈے منڈے بنا بھجا مانا علی دا کم مہربانی سے پوری تاریخ مصر بنے لولے لنگڑے تے ٹنڈے منڈے بنا بھجا مانا سارے بولو سے مہربانی سے صدا سکی رہو اے لولے لنگڑے تے ٹنڈے منڈے بنا بھجا مانا علی دا کم ہا میں اپنے شورا دی خدمت مصرہ نظر کر لگا ساری زندگی دی نیندر کیتے نبی دے بستر تے سم گیا ہے اللہ اکبر مہربانی سے ساری زندگی دی نیندر کیتے ساری زندگی دی نیندر کیتے لطف گرنا ہے ساری زندگی دی نیندر کیتے نبی دے بستر تے سم گیا ہے نیندر دے کے خدا دی مرضی ٹھگال آمن علی دا مہربانی سرکار سارے مولا دے نوکر بیٹھو مصرہ نظر کرنے لگا اے تھی نہیں سکدا علی دے در تے کوئی آوے سائل تے خالی بنجے نماز دے وچ زکاتاں دے کے ولی صدا مانا علی دا کم ہا علی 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 مہربانی سرکار تھی نہیں سکتا علی دے در تے کوئی آوے سائل تے خالی ونجے نماز دے وے زکاتہ دے کے ولی صداون علی دا کم عقیدے دا مصرہ پڑھنے لگا نماز دے وے زکاتہ دے کے ولی صداون علی دا کم ہا خدا تا بے مثل بے مثال ہے در کو فہمت جسم کہنی اللہ کو نہ کوئی سوچ سکتے نہ سمجھ سکتے نہ دیکھ سکتے خدا تا بے مثل بے مثال ہے در کو فہمت جسم کہنی صدا کے سرور کو عرش اتے ہاتھ ملا منا علی دا کم مہربانی سے صدا کے سرور کو عرش اتے ہاتھ ملا منا علی دا کم ہا مصرہ نظر کرنے لگا بزرگو کہے سفینے زمانے اندر دسا کو یہ جھاک کمال کیتا ہے کیڑا جو اپنے قاتل کو جام شربت دا چا پلا منا علی دا مہربانی سے اپنے قاتل کو جام شربت دا چا پلا منا علی دا کم ہا اور مصرہ نظر کرنے لگا قبلہ ہکا ضربت جو ودھ گئی ہے تمام عالم دی بندگی تو تھک گئے ہو ہکا ضربت جو ودھ گئی ہے تمام عالم دی بندگی تو ولا ہزاراں رکاتا راتی کو پہر دکھا لانا علی رکھا مہربانی اور بغیر جیندی ولاد ظاہر نبی بھی کوئی نبی نہیں بندا تھوڑی دعا کی تھی وے مصرہ ودا ہے بغیر جیندی ولاد ظاہر نبی بھی کوئی نبی نہیں بندا جہاں تے دعوے سلونیاں دے ایک کر دکھا لنا علی دا کما مہربانی سرکار بس 13 رجب ہے 13 رجب تے نازم شروع کیا کرنا سلام پورا ہو گیا نازم پڑھ کے منبر حوالے مولا دے عظیم عظیم ہستیاں تشریف فرمائیں ماہ رجب ہے شاعر نے تھوڑا تھوڑا بلند رہے کرو اندہ ضرور اجر مل سی ماہ رجب ہے حسین شب ہے کیا عجب ہے جو شاد رب ہے خوش فلک ہے دیوار شک ہے وہ چمک ہے کیا سبب ہے نبی علی دے ولی وسیع دے پھول کلی دے چمے جلب ہے جھکا ہے ای میں ہمیشہ جی میں فلک تھنی میں کیا طلب ہے
عقیدت مند بیٹھے مصرا نظر کرن لگا 3 ڈیاں دے برا کو نبیاں دا سلطان چائی کھڑے تے ایک گال پوچھے یا علی اپنے اصلی وطن تو آئیو کچھ پوچھا تا دسے سو عقیدہ ہو سی تو دعائی کر چھڑے سو جھکا ہے ای میں ہمیشہ جی میں فلک تھا نی میں کیا طلب ہے نبیان دے سلطان پوچھا کیا ہے مرشد مالک تیرا اہتمام قبول فرماوے سرکار پوچھا ہے دساؤ ہاں خلد بری ہے کی میں دساؤ ہاں خلد بری ہے کی میں دساؤ ہاں عرشاں دا زین ٹھیک ہے چمن ہے کی میں وطن ہے کی میں حسن ہے کی میں حسین ٹھیک ہے مہربانی سے مہربانی سے مہربانی سے مہربانی سے مل کے حیدری یا علی یا علی یا علی یا علی یا علی 3 ڈیاں دا میرا مولا مسکرا کے فرمائے دے پین زبور داؤد انجیل عیسیٰ تورات موسیٰ کو پڑھ سنا وہاں مہربانی سرکار ختم کرنے لگا حاضری کے بلا زبور داؤد انجیل عیسیٰ تورات موسیٰ کو پڑھ سنا وہاں حضور والا جیز نہ ہو من سلونیاں دے ممی مساما صدا سکھی رہو صدا آباد و شاد رہو حضور والا جیز نہ ہو من سلونیاں دے ممی مساما تے عرش و کرسی دے راز کھولاں تے بے زباں تو بھی داد پاواں مصرے 3 دو رہنا پیاں سارے بندے علی ولی اللہ پڑھن والے بیٹھے ہو قرآن نازل تے میرے مولا تے دنیا دی تشریف آمن تو 10 سال بعد مولا فرمیندے پین زبور داؤد انجیل عیسیٰ تورات موسیٰ کو پڑھ سناواں حضور والا جیز نہ ہومن سلونیاں دے ممی مساواں تے عرش و کرسی دے راز کھولاں تے بے زباں تو بھی داد پاواں نزول جو کوئی تساں تے ہو سی جے حکم دے وہ ہنے دساواں 13 رجب پڑھا ہے یا علی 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 مہربانی سے مہربانی سیرت النبی دا مصرع نظر کرنے لگا نزول جو کوئی تساں تے ہو سی توجہ میرے پاسے نزول جو کوئی تساں تے ہو سی جے حکم دے وہ ہنے دساواں محترم نبی دے ہتھے علا کے حیدر اے مسئلہ وی کر حل دیتا ہے جہندہ نوکر ہے ایڈا عالم و 40 سال نبی بنا ہے مہربانی سے مہربانی 2 روپیاں بس ساری نظم نے 2 روپیاں بھی پڑھتا کیونکہ ہمیں واقعہ پڑھی نہ بھی آئی ان واقعہ دے حساب نال چلو حاضری تھی ونجے سرکار بھرا کو لولی دیندے کہ 13 رجب دا نہیں ہے تو ایک بندہ آگے سرکار میں کی میں آگے سے نانگ چاہیے ودا کہ نانگ بچوں کو لڑ ونجے تو بچہ حلال دا نہیں ہوندا واقعہ تھوکو آندہ ہے میرا خیال ہے حضور پوچھا ہو کہ بڑھڑے کو لڑ ونجے تا اے مضمون یا علی مہربانی سے میری حاضری تھی گئی ہے سرکار میں علی نانگ تو نہیں ڈردا صحیح حلالی حرامی دی پہچان تھی دے نانگ نال سرکار میں گھن ونجے نانگ گھن ہے مولا نے نانگ کو تقسیم کر چھوڑے واپس والا ہے سرکار ان پتہ نہ لگ سی حلالی تے حرامی کون ہے سرکار میں حلالی تے حرامی دی پہچان نانگ نہیں ہوندے دارائن میں ولیوں کا سلطان علی ہے مومن ہے ملائک اور ایمان علی ہے یہ سانپ نہیں ہوتے بھلا معیار ولادت حلالی اور حرامی کی پہچان علی ہے یا علی مہربانی سے آخری روبائی میری حاضری تھی گئی ہے مہربانی سے حلالی اور حرامی کی پہچان علی ہے حلالی اور حرامی کی پہچان علی ہے مہربانی صدا سکھی رو آخری روبائی بھی پڑھدا واقعہ ہونے ویگ سے پڑھ جیندہ رہے صدا سکھی رہو صدا آباد و شاد رہو سرکار بھرا کو لولی دینے کرن بیا بندہ آگے پہلا نائند ابو الحکمت حکمت دا کھم کرن دے بتان دے پیران دی خاک چاہی ودا ہوں دے سر میں دانے چ بالان دے کچ پہن دے بال بت پرست بنا دے توجہ کہنا آئی سرکار بتان دے پیران دی خاک آخری روپیے جہندہ حصہ رل دے رلاگ ہی نہیں عبادت ہے بتان دے پیران دی خاک بالان دے کچ پہنا بال بت پرست بنا دے حضور فرمائے بت پرستان دے پوتر بت پرست بنا دے علی بت سکھان دے جیندے رہو اللہ اکبر اللہم صلی اللہ محمد آل محمد قریب آئے قریب آلے سی بتہ نے پیران دکھا کر کھچ پہنا اکھیں چھوندے نور حضور فرمائے تو نور دے اکھیں خاک ودا پہنے تو ابو الحکمت ہے تو ابو جہل ہے اے قریب آئے بس ختم مولا نے ہاتھ چاہے ابو حق پاسے تے جہل بے پاسے
نیوے بولے نے توارے علاقے دار آکڑ صاحب انہاں فرمایا اپنے بننے تے ٹریا نال والے سمجھے نے ساری برسین ودالت رہندا ہے ای رنگ وچ گھر ہے آخری روپئی پڑھن لگا ای رنگ وچ گھر چ گھر دے پتر دا نام اکرما اکرما تے بابا اے کیا تھی گئے بابا حالات بدل گئے بابا اے روٹی دا ذریعہ ہا سرمے دانی چا ویندے آوے بابا اے تو ہن طبیعت تھوڑی خراب ہے کیا تھی گئے ابو جہل دے اللہ نے احمد کو وہ شعر دیا ہے سارے عبادت شامل تھی وہ اللہ نے احمد کو وہ شعر دیا ہے آتے ہی باطل کو یوں گھیر دیا ہے ہاتھوں میں ہے قوت جذبہ ایسی جھٹکے میں تیرے باپ کا منہ پھیر دیا ہے حیدری